الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا قال الله تبارك وتعالى في شان حبيبي مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و صلاة و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات مخل موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام ناطقان نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع سلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور سالانہ عرس مبارک دی تقریب سعید حضرت پیر طریقت رہبر شریعت حضرت سائیں مولا مستان علی قادر قلندر مست سرکار رحمت اللہ علیہ اور حضرت پیر طریقت رہبر شریعت حضور سائیں اللہ دندہ المعروف سائیں مولا سرکار قلندر رحمت اللہ تعالیٰ علیہ جنہ دی سالانہ عرس مبارک دی تقریب میں اور آپ احباب حاضر ہوں آج دی اس محفل مبارکہ دی میں تمام بانیان دا شکر گزارا جنہ نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے میں نور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع نصیب فرمایا دعا گوہاں کہ رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات سبحان حضور اپنی مالی گودی اچھ تشریف لگی آئے اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے نبی کریم علیہ السلام دا صدقہ اللہ صاحب عرس اور صاحب مزار بزرگان دے درجات اپنی شان اور اپنی ذات دلائق مزید بلند فرمائے نقیب محفل برادر مکرم تو ہاڑے بدو کی جیمہ دی ماشاءاللہ شان جناب محمد عابد حسین جلالی صاحب اپنی
اور بڑیاں محبتاں دا ایک پورا خاندان میرا بہت محبت کر دے تو میں انہوں نے ویکھ کے میں خوشگوار حیرت بھی ہوئی تو انہوں نے میں دسیا کہ یہ میرا مرشد خانہ ہے تو میں مزید خوشی ہوئی الحمدللہ قرب و جوار تو دیگر احباب تسی سارے تشریف لے کے آئے ہو کلن سیان تو جناب بٹ صاحب عمران صاحب سارے نوجوان بزرگ اپنا قافلہ لے کے تشریف لے کے آئے میں آپ نے بھی خوش آمدید بھی کہنا اور فیصل آباد تو حضرت علامہ عبدالرحمن آسی صاحب اپنا قافلہ لے کے تشریف لے آئے اور دیگر بھی علاقہ تو دیکھ رہے ہیں کافی سارے احباب تشریف لے کے آئے ہو نبی پاک دے جوڑے پاکہ دی خیرات چلہ کریم صاحب نو ہر قدم تنیکہ دی ذخیرتا فرمائے گرامی قدر حضرات ربیع الاول شریف دا ماہ مقرب بھی ہے اور اس مبارک دی تقریب بھی ہے میں انشاءاللہ العزیز اپنے تھوڑے وقت دے اندر دونوں ہی عنوانات کچھ نہ کچھ آپ احباب نو گزارشات عرض کرانگا قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ جب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم فرمایا اے انسانوں تحقیق تہاڈے رب دی طرف تہاڈے کول ایک دلیل آ گئی وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا فرمایا اساں اس دلیل دے نال ایک روشن نور نازل فرمایا علماء فرماندے نے کہ اس آیت مبارکہ چ لفظ برہان تو مراد ذات مصطفی اور نور مبینہ تو مراد قرآن مجید ہے تو گویا رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ اے انسانوں تہاڈے کول میرا محبوب میری دلیل بن کے آگے آگے دلیل ہمیشہ کسی دعوے دی ہوندی ہے اور اصول بھی کہ دعویٰ پہلے ہوندہ دلیل بعد چوندی ہے مثال دے طور تے ساڑھے اجتماع چکو نوجوان اٹھ کے کہے کہ میں حافظ قرآن ہی ہوندہ دعویٰ ہے اسی پوچھاں گے اگر حافظ قرآن ہے تے اسی کیویں مان جائیے تو حافظ قرآن کو دلیل دینا تو جی قرآن زبانی سنا دے بھی تو بات پکی ہو گئی دلیل مضبوط ہوئے دعویٰ مضبوط ہو جاوے اللہ نے ارشاد فرمایا کہ میرا محبوب میری دلیل بن کے آ گیا عرض کی تھی یا اللہ دلیل پا دے جو دیئے دعویٰ پہلے ہوں دے اگر کملی والے دلیل بن کے آئے نہیں تو دعویٰ کیڑا جیڑی دلیل بن کے مصطفیٰ آئے نہیں تو خالق نے فرمایا کہ دعویٰ پہلے موجود ہے فرمایا میرا دعویٰ کہ لیسا کمثلہ شیء اللہ فرماتا ہے میرے ورگی شے کوئی نہیں فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں عرض کی تھی یا اللہ تیرا دعویٰ تیرے ورگی شے کوئی نہیں تیرا دعویٰ تیرے ورگا معبود کوئی نہیں تے اساں تے نو ویکھیا کوئی نہیں یا تے سامنے آ اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں تے یا کوئی دلیل دے اسی اس دلیل دے تحت نو مان جائیے کہ تیرے ورگا کوئی نہیں اللہ نے پھر اپنے محبوب نو بھیجیا تے اپنے محبوب تے قرآن نازل کیتا تے اس قرآن اس آیت نو اللہ نے دلیل دے طور تے بیان فرمایا پڑھیے قرآن بھائی بتو کہ چیمہ والے ہو تسی بالکل میرے ہمسائے ہو میں تو اڈا ہمسایاں تے ایتھے شیخ پورا بھی بیٹھا ہے فیصل آباد بھی بیٹھا ہے سانگلہ ہیل بھی بیٹھا ہے میں ایک ایک شہر دا نام لواں تو بے شمار لوگ الحمدللہ دوروں نزدیک تو آئے نے اور جلالی صاحب ماشاءاللہ ایتے ماشاءاللہ میرے کول ہی رہندے نے میں انہوں کول ہی رہنا اے ماشاءاللہ ہر جمعۃ المبارک خطبات سنن واسطے کرنن سیان والے بھی ماشاءاللہ تقریباً کم و بیش ہر جمعہ ہی آندے نے تے انہاں سارے نے اور کیمرے دے ذریعے پوری دنیا بھی تانوں ویکھ لینا ہے تو انہاں کہنا اسی سب ساڈے بھولی نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے گوانڈی تواڈے کول بول دے اور روند نہیں مارنا بھائی اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے میں آج جلالی صاحب گواہ نے اور سارے دوستوں نے پتہ ہے کہ اتنا تھکیا ہوا اتنا شدید قسم دی تھکاوٹ ہے کہ میں گڈی وچ بھی بچے نوں کہہ رہا سی کہ بھائی ہن میرا دماغ بھی طور تے یقین کرو کہ میرا ان ساتھ نہیں میرا دماغ دے رہا کہ میں اتنا سفر کیتا ہے کل اور پرسوں اور آج بھی اور میں نے 3-4 دنوں کے میں سوتا نہیں ہے تو نیند دی وجہ تو بہت زیادہ خمار ہے کہ بس میں آرام کراں تو میں نے کہہ رہے سن بس جی تھوڑی جی تقریر کرو تو چلیے بس تو جا کے آرام کرو میں کل سارا دن صبح لالا موسیٰ پہنچیا
اتھو چلیا تو پھر میں پھالی آ گیا، پھالی تو نکلیا سرگود آتے، سرگود تو ٹوریا تو خوشاب تو صبح آکے ہوں جمعہ پڑھایا، جمعہ پڑھا کے سارا دن مہمان بھگت کے ہوں تو آڈی خدمت حاضرہ تو دو کراتا ہوں گی میں بالکل نہیں سو سکیا تو میں دل لے وے کے ہاں ہون فلم ہے اسلام آباد جانے راول پنڈی جانے تو میرا دل ہے کہ تسی نا سبحان اللہ کہہ کہ میری تھکاوٹ اتارو میں تو مدینے چھڑا ہوں جنہیں ہاتھ نہیں نہ جی چکے نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ میں دعا کرنا اللہ کرے قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آؤ ہے سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آؤ ہے یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل تو سونے دا دیدار کرا دے سنیے قرآن اللہ نے رضا فرمائے یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبین پروردگار نے فرمایا میرا دب ہے میرے برگی شاہ کوئی نہیں عرض کی دیا اللہ دلیل کی یہ فرما دلیل بن کے کملی والا آگے آج عرض کی دیا اللہ کملی والا دلیل کیوں بن گیا اللہ نے فرمایا آؤ آکے میرا یار بے خلو میرا ماہی بے کے مننا پہ جائے گا مصطفیٰ برگا کوئی نہیں خدا برگا کون ہو سکتا ہے اللہ نے فرمایا میرا دب ہے لا الہ الا اللہ عرض کی دیا اللہ تیرا دب ہے تیرے برگا معبود کوئی نہیں فرد کی دیا اللہ لوگوں نے پتھران دے خدا بنا لے لوگوں چند سورہ ستارے نو معبود بنا لے آؤ لوگوں اپنے برگی انسانہ دی پوجا کر لئی عرض کی دیا اللہ کدے سامنے آؤ اسی بے کے دسیے تیرے برگا کوئی نہیں اللہ نے فرمایا لا تدرکہ الابصار فرمایا منو کوئی اکھ بیخ نہیں سکتی فرمایا میری صورت ہی کوئی نہیں عرض کی دیا اللہ کیویں پتہ لگے گا تیرے برگا معبود کوئی نہیں فرمایا میری تے صورت کوئی نہیں ایک تصویر جدی بنا کے بھیج دینا دیکھی انہوں جایا جائے منی مینوں جایا جائے اللہ نے پھر اپنا ماہی بنا کے بھیجے آؤ فرمایا کملی والے لوگا مینوں دیکھنا ہے میری تے صورت کوئی نہیں کملی والے سامنے تینوں کر دیواں گا پھر کر انج لواں گے ظلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا دیکھنا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا ٹور اپنی رکھ دیواں گا سونیا مقدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا بچ جلوہ اپنا رکھ دیواں نعرہ تکبیر ہاتھ اٹھا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری پاکدار چورہ شریف فرمایا سونیا صورت تیری تے وچ جلوہ میرا کائنات ویخ دی تینوں روے گی تے من دی منوں روے گی اور میرا دل کرتا بندوں کی چیمہ والے میرا ایدہ ترجمانہ حضرت پیر باہو کلو کروا کے دے عارفان سلطان امنت الکاملین قطب المکملین قطبت السالکین برحان الباسلین حضرت سخی فنا فی اللہ بقا فی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ایدہ بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا آپ ارشاد فرما دینے نارب عرش معلا رب خانے کعبے اونا رب علم کتابی لبے آؤ دینا رب بچ محراب
غیرت امول نہ ملے مارے پیندے بے حساب ہوں جد دا مرشد اے ملیا باہو اے جد دا مرشد اے ملیا باہو اے جد دا مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب جدہ مرشد علی ہے نا او بندہ بولے سبحان اللہ ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے نبی پاک دے میں جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا بھائی میری ملت دے نوجوانوں اللہ نے اپنے محبوب نو اپنی دلیل بنا کے بھیجیا دلیل ہمیشہ ثابت ہوتی ہے اللہ نے فرمایا کہ میں اپنے محبوب نو اپنی دلیل بنا کے بھیجیا ربیع الاول شریف دا چند کل دا جڑے آتے آج الحمدللہ دوسری رات ربیع النور شریف بھی ہو گئی اہل سنت و جماعت بنیرے سج گئے لائٹنگ دے نال سینے سج گئے نبی پاک دے میلاد دے بیجت دے نال بنیرے سج گئے میلاد دے جھنڈیاں دے نال ہر گھر وچ میلاد مناون دی تیاری شروع کر دیتی گئی اے نوجوان بچے اے جھڑیاں لگاون واسطے تے اپنی اپنی گلیاں سجاون واسطے تیاریاں پہ کر دے نے اے 12 ربیع الاول دی رات ہے کہ نہ تے ویکھو سارا سال نمازی جاگ دے حاجی جاگ دے سخی جاگ دے تہجد گزار جاگ دے پر جدو آنی ہے نا 11 تے 12 ربیع الاول دی رات یقین کریا جے تہجد گزار بابے بھی کئی باری سوتے ہونے نے تے آ جڑے نوجوان نے نا دنیا دارے نا محمد دے ملادیاں چھڑیاں لا کے رات گزار لی ہیں انہوں نے چھڑیاں لا کے انہوں نے ساری رات گزار دینی میرے نبی دی آمد دا دن آگے 1,26,000 نبی آئے ہر نبی دا ملاد میرے نبی نے سنایا واری آئی کملی والدی تھے اللہ نے فرمایا بخاتم النبیین فرمایا محبوبہ ستوہانو سارے نبیان دا خاتم آخری نبی بنا کے بھیجے کملی والے نو خیال آیا یا اللہ میرے بعد نبی کوئی نہیں کہ میں سارے نبیان دے ملاد سنا چلے ہاں تو میرے بعد میرے ملاد کون کرے گا اللہ فرمایا سونیا کی ہویا جو تیرے بعد نبی کوئی نہیں میں تینوں نوکری ہے جدے دے دینے جو گلی گلی تیرے ملاد نہ ہو جاؤں تو میں محمد رب کون آکھے گا اسی سننی بڑے خوش بختہ کے ساڑی ملاد مناموں دی ڈیوٹی ہے اسی بے وفا نہیں ہیں اسی با وفا ماں اساں رب کولو نبی لیا اسی رب دا شکریہ ادا کرنے ہیں نبی سانو رب دیتا اسی نبی دا شکریہ ادا اسی سارے دا شکریہ ادا کرنے ہیں آج سب کی بلا میرے نال بڑی محبت کر دینے او جڑیاں راز دیاں گلاں ہوندیاں نا بڑیاں راز دیاں گلاں جڑیاں کسے نال نہیں کر دے او میرے نال کر دینا سارا سال گلاں جوڑ دے رہندے نے پھر جس دن میں جانا مینوں کلیا کمرے وچ بٹھا کے او ساریاں سنا دے نے تے اج بھی میرے کان وچ بیٹھ کے کہہ رہے سن ماشاءاللہ کہ مینوں کدھر دن کلیا مینوں تے میں تانوں اپنے بابے تے مرشد دیاں گلاں سناواں او کسے سیانے بابے آکھیا سی جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں یہ سارے نال نہیں کھول دیا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے کہ اللہ دے جڑے راز ہوندے نا راز اے پردہ دار با حیا عورت دی طرح ہوندے نے جی میں پردہ دار با حیا عورت اپنا پردہ صرف محرم دے سامنے کھول دیئے نا انجی رب دے راز بھی کسی محرم دے سامنے ہی کھول دے غیر محرم دے سامنے نہیں ہوندے اے محرمات دے سامنے کھول دینے میری ملت دے نوجوانوں تو حاجی صاحب کی بلادیاں میرے نال پرانیاں محبتاں نے اللہ انہاں نمبر خضری عطا فرمائے انہاں دے صاحبزادہ آصف صاحب جاپان انہاں دے ماشاءاللہ بیٹے نے او بھی میرے نال بڑی محبت کر دینے تھوڑے دن تک میں جا رہے ہیں جاپان میں انشاءاللہ اتھاں نال ملاقات ہونی میری تو گرامی قدر حضرات میلاد شریف دا ماہ مکرم آ گیا تے اللہ نے فرمایا میں اپنے محبوب نو اپنی دلیل بنا کے بھیجیا نبی کریم علیہ السلام دی امی جان حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ مدینے چ پیدا ہوئیاں حضور دے ابو جان حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ مکہ چ پیدا ہوئے یاد رکھیو گا کہ مدینہ طیبہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے
نبی پاک دے نانکے بھی مدینے، حضور دے ابو جی دے نانکے بھی مدینے، حضور دے دادا جی دے نانکے بھی مدینے۔ نبی کریم علیہ السلام دی امی جان مدینہ طیبہ چ پیدا ہوئی۔ آپ دے بچپن دے کبا کے کتابہ چ لکھے کہ آپ دے بچپن چ مدینے عورت آندی ہے جدا نام ہے سوتا بنت زہرا۔ اُدا رنگ کالا تے اکھیاں نیلیاں نے، لوگاں دے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے۔ کدے کدے مدینہ شریف آندی ہے تے لوگ اپنے بچے کتاراں چ لے کے کھڑے ہو جاندے نے، او بچیاں دی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دے دیے۔ اس عورت متعلق کتابہ چ لکھیا کہ جدوں پیدا ہوئی تے باپ نے انہوں ویکھیا نہیں، اپنے غلام نو کہنے لگا کہ انہوں زندہ ہی دفن کر کے آ۔ او غلام کہندا میں قبر بنا کے بچی نو قبر چلا کے جدوں مٹی ڈالنا لگا نا، اچانک ہاتھ سے غیبی تو آواز آئی، نہ ماری۔ او غلام کے اندر میں دائیں بائیں دیکھا میں نے کوئی انسان نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا تے پھر آواز آئی نہ ماری۔ انہیں پھر دیکھا کوئی نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری، تیرے کولو نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لواں گے۔ اس غلام نو خیال آیا بچی کو نصیبہ والی ہے۔ وہ غلام اس بچی نو گھر لے کے گیا، انہیں پال کے جوان کیتا۔ یہ بچی جوان ہو کے تے عرب دی بہت بڑی کاہنہ عالمہ، بہت بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دے دی۔ نوجوان ایک دن سیدہ آمینہ بچپن اپنی سہیلیاں دے نال مدینہ طیبہ دی گلی وچ کھیل رہیاں نے، اچانک شور مچیا، سودا بنت زہرا آئی، لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے۔ سیدہ آمینہ بھی آ کے گٹار چ کھڑیاں ہو گئیاں، جڑے پہلے انہیں سیدہ آمینہ دا ہاتھ مبارک ویکھیا تے لکیراں ویکھ کے کہنے لگی لوگوں یہ بچی کون ہے؟ لوگوں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے۔ کہنے لگی لوگوں ہذہ النذیرہ او تلد النذیرہ، کہنے لگی میرا علم آخدا ہے کہ بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی۔ نوجوان سیدہ آمینہ نو بچپن جی وے کے مدینے دیاں عورتاں کہہ دیاں سن آمینہ کسے نبی دی ماں بنے گی، کسے نبی دی ماں بنے گی، آمینہ کسے نبی دی ماں بنے گی۔ نوجوان ادھر سیدہ آمینہ جوان ہو گئیاں، ادھر نبی کریم دے ابو جی جوان ہو گئے۔ سرکار دے دادا جان فرماندے نہیں ایک رات میں طواف کعبہ کر کے حتیم کعبہ لیٹ گیا، فرماندے نے ادھی رات دا ویلا ایک بابا جی میرے خواب دے اندر آ گئے، فرمان لگے عبدالمطلب جدو صبح جاگ جاویں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ، اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر دا نکاح جا کے آمینہ دے نال کر کے آؤ۔ فرماتے نے میں خواب وچ پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ وہاں۔ نبی کریم دے دادا جی فرماتے نے میں صبح جاگ گیا اپنے پتر عبداللہ نو نال لے آؤ، مکے دے عمرہ رؤسا قریش دے سردار نال لے، فرماتے نے میں ٹڑیا ٹڑیا مدینہ طیبہ آیا، آ کے پوچھیا وہب بن عبد مناف کون ہے؟ نبی کریم دے نانا جی دا گھر پوچھ کے انہاں دے گھر آ گئے، آ کے دروازہ کھڑکایا، نبی کریم دے نانا جی نے ویکھیا عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، قریش دے سردار آئے نے، حضور دے نانا جی نے بڑی آؤ بغت کی تھی، خدمت تبادو کی تھی۔ نوجوانوں جڑے بلے ادھی رات بلے مکی تے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی نے پوچھے آؤ لاجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی فرمان لگے آ میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا ہو۔ نبی کریم دے نانا جی کہنے لگے لاجپالا آمینہ آج بھی تواڈی ہے کل بھی تواڈی ہے۔ نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، لوگ نوجوان دا کاروبار پوچھ دینے، لوگ نوجوان دا کردار او دی برادری پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں، پوچھیا بھی کچھ نہیں، اپنی بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے۔ نبی کریم دے نانا جی کہنے لگے لاجپالا نہ رشتہ کیوں نہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے، 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا ہے۔ نوجوانوں پتہ چل
چلے آؤ کسے دا رشتہ پنڈ دا کمی کراندا ہے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراندا ہے نبی کریم دی امی دے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیان دا دادا لگدا ہے جدا نام حضرت ابراہیم خلیل اللہ ہے نوجوانوں جڑے ملے اسے تقریب دے اندر نکاح پڑھ دیتا گیا جڑی برات دا دلہا عبداللہ ہوئے دلہن آمینہ ہوئے براتی فرشتہ ہی بن کے آیا نعرہ رسالت نعرہ رسالت آمد مصطفیٰ آمد مصطفیٰ ولادت مصطفیٰ عظمت مصطفیٰ چہرہ وضحا جنہوں سمجھ آئی اچھا بولے سبحان اللہ نوجوانوں سیدہ آمینہ دلہن بن گئیاں تے حضرت عبداللہ دولہ بن گیا نکاح پڑے آگیا 3 مکی مدینہ رہے 3 دن دے بعد جدو قافلہ تے برات مدینہ تو مکے وال ٹری تے سیدہ آمینہ دلہن بن کے مکے آگئیاں مکے آئیاں تے آپ فرما دیا میں حیرانہ کہ جس گھرانے بھی جو آئیاں وہ بھی سردارہ دا گھرے تے جس گھر چ دلہن بن کے آئیاں وہ تے کائنات دا اتنا معزز گھرانہ ہے کہ جنہ دی گلی چ لوگ نگامہ چھکا کے عدب دے نال گزر دے رہے کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے آقا دے دادا جان کعبے دے سجادہ نشین سیدہ آمینہ فرما دیا جدو حضرت عبداللہ نو میں پہلی بار بیکھیا تے آپ فرما دیا میں عرض کی تھی یا اللہ تیرا شکر ہے کائنات سب تو حسین ترین نوجوان اللہ نے میرے نصیبہ چ لکھیا سی حضور دے ابو جی اونج بھی سونے تے فرما دے میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھیا اونج تے اونج کیویں سونے فرمایا ایک ہاشمیہ اونج سونا دوسرا متھے چ محمد دا نور چمکدا اونج سونا تے حضرت آمینہ فرما دیا میں ناز کرا کہ عبداللہ اللہ نے میرے مقدرہ چ لکھیا سی تے حضرت عبداللہ فرما دیا جد میں آمینہ نو وکھیا تے عرض کر دینے یا اللہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ میرے حصے چ رکھی سی نوجوانوں دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں پر کاتب تقدیر نو کچھ ہو دی منظور سی نبی کریم دے ابو جان جدو 25 سال دی جوانی 3 مہینے اجے شادی نو گزرے تے آپ ملک شام تجارت دا قافلہ لے کے جا رہے تے رستے چ مدینہ طیبہ تو گزر ہویا تے آپ نو خیال آیا کہ تھے میرے نان کے بھی نے تے سسرال بھی نے تے میں چند دن مدینہ ٹھہر رہ جاواں آپ مدینہ طیبہ ٹھہر گئے اجی میں 2.5 چ کرونا دی وبا پھیلی تے لوگ بیمار ہو گئے نبی کریم دے ابو جی جنہ دنہ چ مدینہ طیبہ ٹھہرے انہاں دنہ چ بخار دی وبا پھیلی سی حضرت عبداللہ نو بخار ہو گیا نوجوانوں بندو کی چیمہ والیوں تے قرب و جبار تو آن والیوں نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی دے اندر حضرت عبداللہ اس بخار دی شدت دے نال مدینہ طیبہ فوت ہو گئے نان کے تے سسرال والے مدینہ قبر بنا دیتی اج بھی جا کے کدے ویکھو تے حضور دے ابو جان دی قبر انور مدینہ طیبہ جے نبی کریم دے ابو جی دی قبر مدینے بنا کے جدو مدینے مکہ پیغام پہنچایا گیا سرکار دے ابو جان دے وصال دی خبر مکہ پہنچی تے مکہ چ کوہرام مچ گیا کہ حجاز مقدس دا یوسف ٹر گیا ہے ایک مصر دا یوسف سی اے حجاز مقدس دا یوسف مکہ چ کوہرام مچ گیا کہ عبداللہ دنیا تو ٹر گیا ہے نبی پاک دے دادا جان روندیاں گہرائے آکے نبی پاک دی امی جان حضرت آمینہ دے سر دے ہاتھ رکھے فرماتے نے بیٹی آمینہ دھیے صبر کری سید آمینہ فرما دیا میرا کلیجہ مونو آ رہا تے رو کے کہہ دیا بابا جان کھالا صبر کرا آپ نے فرما بیٹی آمینہ جی دیاں ڈیکا کرنیوں نے ہونا کوئی نہیں ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا ہے سیدہ آمینہ چیخ مار کے بے ہوش ہو گیا ہوش آیا تے دن بھی رو دیا رات بھی رو دیا نہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے بدنوں چکے محرم اجڑی بستی نظری آوے کنٹ دیتی جدی یاراں
گنڈ دیتی جدی یارا سیدہ آمینہ دن بھی رو دیا رات بھی رو دیا نے فرما دیا نے عبداللہ کتروں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں نوجوانوں دن بھی رو دیا رات بھی رو دیا نہیں ایک رات نبی کریم دے دادا جی نے رو دیا بیکھ لیا ادھی رات ویلے رو دیا کعبے تھے اندر آ گئے کہ کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے وہاں لے آؤ میرے تسا پترہ جو لاڈلا عبداللہ ٹر گیا یا اللہ میں بڑے رائے ہو گیا صبر کر جاواں گیا یا اللہ آمینہ جوان ہے روٹی بیکھی نہیں جاندی عرض کی دیا اللہ آمینہ نے کا پتر دے دے او دیاں بھی اگیاں ٹھڈیاں جو جان میرے دل میں بھی سکون آ جائے کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلان دا سکون بے آمانگے نائے اسا آمینہ نو دعا جہانا دا سکون دینا ہے ادھر نبی کریم دے دادا جی کعبے دے پردے پھڑ کے رو رہے ادھر رجب دے مہینے دی جمعے دی رات ہے نبی کریم دی امی جان فرما دیاں نے ادھی رات ویلے رو دیا اکھ لگی گئی ایک بڑا سونا جیا بابا خواب دے اندر آیا ہوئے کہ بابا کہنے لگا بیٹی آمینہ بیٹی رویا نہ کر فرما دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا آئی بابا کہنے لگا بیٹی رویا نہ کر میں تھنو مبارک دینا آیا فرما دیاں بابا جدہ سائیں ٹر جائے ان کا دیا مبارکہ بابا جی نے فرمایا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا محمدی ماں بنن والی فرما دیا بابا ٹھریا میں دامن پھڑ کے پوچھ نہیں آؤ وے بابا تو کون ہے فرمایا بیٹی پہچانے نہیں وے بابا میں نہیں پہچانے آؤ فرمایا بیٹی دیانل بیک لے لوکی میں نو آدم آخ دے فرما دیا بابا تے ٹر گیا میری آنکھ کھلی میں سویرے اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ فرما دیا جڑا پتھر میرے قدمان دے تھلے آندائے او میں نو چوب دائی نہیں فرما دیا میں قدم رکھنی پتھر پگل کے موم بن جاندہ ہے فرما دیا خبریں آج پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے محمد آلین دے بڑیاں پگل جانا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار چورا شریف تاجدار ختم نبوت جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ میری تقریر تے انہیں سبحان اللہ کہنا ہے جڑا اپنی امی نو امی جی کہندہ ہے کیونکہ میں حضور دی امی جی دی شان بیان پہ کرنا نبی کریم دی امی جان فرما دیا نے بیٹھ جو بھائی بیٹھ جو ہیں جڑے پیچھے کھڑے نے پھر انہوں تکلیف ہو گئی تماشے کھلو کے بیکھی دینے ملاد بیٹھ کے سونی دینے جڑا تماشا بیکھن آیا بے شاکے کھڑا روے تو جڑا ملاد سنن آیا ہو بیٹھ جائے ادب نال بیٹھو بھائی ادب نال بیٹھ کے سنو بسم اللہ تشریف رکھو ایتے بڑے چنگے لوگ نے ماشاءاللہ جی کو بار گل نالی بیگے نے ماشاءاللہ جڑا ایتھے بیگے اللہ انہوں مسجد نبی چ بڑا نصیب کرے وہ جڑے حضور دیاں راواں چ بہ جاندے نے نا زمانہ انہاں دیاں راواں چ بہ جاندا ہے یاد رکھو آپ ایکھو نا او حضور دی راہ چ بہ گئے نا تے زمانہ انہاں دی راواں چ بیٹھا بس بہ گئے او حضور دی راہ وچ اللہ تعالیٰ تواڈے خوش بختی عطا کرے صبر سالوں اچھا جی لو جی ایک کہندے نے وہ شعر پڑھ دیو پڑھ دئیے جی نبی کریم دی امی جان فرما دیاں پتھر پگلن لگ پہ آپ فرما دیا میں کسی پتھر کو لگو کرنی تو جو آواز ہو دی ہے السلام علیکم یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی جان تو آنو سلام ہوئے پتھر سلام کر لگ پہ نالے پتھر جو آواز آئیں دیا نے اے سب نسینے لان والا آگیا اے سب نسینے لان والا ہن جدے کھلایا ہاتھ بلند کر کے لہرا کے میرے نال مل کے نبی کریم دا میلاد پڑھیں مل
کے پڑھیے سب نو سینے لون والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا بھائی سب نو سینے لون والا آ گیا جے کو دعانا پوچھے راتی میلاد کیوں منایا جے کوئی آنکھیں لٹی کیوں کرائی جے کوئی آنکھیں راتی اسٹیج کیوں بنایا جے کوئی آنکھیں لے پرونے کیوں بلائے انہا لنگر کیوں ونڈیا کوئی جواب نہیں دینا بس کہنا ہے سب نو سینے لون والا جیڑا بندہ کمائی تے پردہ ہاتھ نیوہ رکھے جنہوں لگدا میرا لنگر مدینی آؤندا ہے او بندہ ہاتھ کھڑے کرے کیونکہ جدہ کھائیے او دائی کھائیے جیڑا حضور دے لنگر دے پردہ ہاتھ اچھے رکھو میں بکھنا کنہ نہیں بڑا کھڑا کیتا انہیں ایتھا ہی ہاتھ لے را کے نا سارے یاد نبی پاک دے نات خاں بن جاؤ تو مل کے سارے پڑھئے سب نو سینے لون والا آ گیا سب نو سینے لون والا آ گیا رحمتاں برکان والا آ گیا بھائی سب نو سینے لون والا آ گیا سب نو سینے لون والا آ گیا سیدہ آمینہ فرماتیاں نے ایک دن میں کعبے دا طواف کرنے جا رہی ہوں فرماتیاں نے میں بیکھے اچانک سامنے دا جانورہ ہوں دا ایجڑے آ رہے آؤ فرماتیاں میرے بل بے کے جانورہ پھٹ کے رستہ بنا دیتا کوئی جانورے دا ٹر پیا کوئی یہ دا ٹر پیا فرماتیاں جیڑا جانور رستہ نہیں بنا گا دوسرے جانور تھکا مار کے کہندے نے ہٹ جا انہوں راہ دے دے محمدی ماں پیومی محمدی ماں آ رہی او کڈے خوش بخت جانور ہو جڑے کملی والے دی ماں دا ادب کر دے تے کڈے بد بخت او جانور جڑے نبی دی ماں دا ادب ہی نہیں کر دے او کڈے خوش بخت او جانور جڑے محمد دی ماں دا ادب کر دے میری ملت دے نوجوانوں جانور کہندے نے السلام علیکہ یا ام رسول اللہ پتھر کہندے نے السلام علیکہ یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے سیدہ آمینہ فرما دیا نے نا آپ فرما دیا بابا جی کہ ایک سفید رنگ دا پرندہ آندہ ہے او دے نال پرندیاں دی ڈارے فرما دیا پرندہ سارا دن میرے سینے دے سامنے اڑدا رہندا ہے تے میرے ول تکدا رہندا ہے شام ہوندی تو چلا جاندا ہے اگلی صبح پھر آ جاندا ہے علماء فرماتے نے پرندے نہیں سن او اللہ دی رحمت دے فرشتے سن مفتی احمد یار خنیمی گجراتی فرماتے نے جیڑی مچھلی دے پیٹ وچ حضرت یونس نبی 40 دن رہے نا ساریاں دریات سمندر دیاں مچھلیاں ہفتے والے دن اس مچھلی دی زیارت کرنا دیاں سن اچھا جیڑی مچھلی دے شکم وچ 40 دن ربی روے مچھلیاں انہوں ویکھنا دیاں نے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا رہا ہوئے فرشتے اس ماں نو ویکھن نہیں آندے ہونگے اس ماں دے بختن تو میں صدقے جاواں اوے ماں تے تو ہاڑی تے میری نہیں ماں ساڑی ماں دے قدمہ تھلے جنت تے جیڑی ہوئے محمد دی ماں یا اللہ جیڑا اچھا بولے ہو دی امی تے ابا تے کٹھے سارے جنت چ جاواں نبی پاک دے ماں پیاں دا صدقہ اللہ انہاں دے ماں پیاں جنت دے وے او جڑے اچھا بولن سبحان اللہ میری ملت دے نوجوانوں او فرشتے حضرت آمینہ دی دید کرنا ہوندے نے کیوں آندے نے جلالی صاحب مولوی ابراہیم دہلوی نے لکھیا وہ کہندے کہ رات ہوئے نا پچھلے راتاں دا چان ہوئے نا پہلیاں راتاں دا چانے تے شام نو تھوڑی دیر واسطے طلوع ہوندا تے پھر غائب ہو جاندا پھر ساری رات چان نظر نہیں آوندا انجی جڑا پچھلیاں راتاں دا چان ہوئے نا او رات دے پچھلے پیر چڑھ دے
تھوڑی دیر واسطے رات دے پچھلے پیر آندے وہ کہندا کہ رات پچھلی دا چن ہوے نا تے او بڑی لیٹ چڑھدا تے مسافر جڑے ہوندے سن نا رات نو او آسمان ول ویکھ کے ٹردے سن کہ کدے چن چڑھ جاوے نا تے راہ روشن ہوے تے میں گھر پہنچ جاواں انجی کائنات چ کفر دا اندھیرا چھا گیا تے فرشتے پرندے بن کے سیدہ آمنہ نو ویکھن ہوندے سن کدوں آمنہ دا چن چڑھ نالے ویکھ دے نالے کی پڑھ دے نے لے چل ایک باری پھر پیر باہو دے دربار ہوتے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنے مات کدھر کو شہید نہ ہو جائے میں نو 24 سال ہو گئے نے خطابت کر دیا انہا 24 سالنا چا میں ہند سندھ یورپ سارا انگلینڈ سارا ایشیا سارا عرب میں ساری دنیا پھر چھڑی کئی بیلی میں ویکھے ہو گھرو صلاح کر کے اندرے مولوی ٹیل لالے میں نہیں بولنا انہوں نے میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئے او سارے بولو سبحان اللہ ہاتھ چوکے میں نے پتہ لگے جمدے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا ایک باری سبحان اللہ کہیے تے جنت چکت درخت لگ دے آج نہیں سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تے جنت جو باغی لگا کے آیا اچھا پڑھنے وہ بھی پڑھنے جی وہ بھی کرنا جی چلو جو بھی کر دینے سارا کچھ ہے توڑی مرضی دا کر رہا میری ملت نوجوانوں عارفان جو سلطان نے رنگ پیش فرمایا آپ ارشاد فرما دینے آئے چڑھوے چنا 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 چڑھوے چنا وے کریں تارے ذکر کریں دے تیرا خون تیرے جائے کن روزی چڑھ دے سانو سجنہ باؤ جے ہنیرا خون تیرے جائے کن روزی چڑھ دے سانو سجنہ باؤ جے ہنیرا اونج دے پیچھے میں جنم گوایا باہو او یار ملے ایک پھیرا نوجوان سید آمینہ فرما دیا نے فرشتے بھی آکے زیارتہ کر دینے آج میں جمعے چکے شیر پڑے جلالی صاحب دا خیال ہے وہ پڑے آ جائے اے فرشتے بھی آکے ویکھ دینے اے ویکھن والے بھی آکے ویکھ دینے تے ویکھ کے کہندے نے نوری مکھڑا نال زلفان کالیاں اے نوری مکھڑا نال زلفان کالیاں نوری مکھڑا نال زلفان کالیاں صدقے باری جان ویکھن والیاں اے صدقے باری جان ویکھن والیاں اے جن چڑھیا آمینہ دے لال دا بھئی جن چڑھیا آمینہ دے ہویا نا خوشی ہوئی ہے وہ بندہ ہاتھ کھڑے کرے جنہوں ملاد چند دی خوشی ہوئی انہیں ایتھے ہی لہرا کے پڑھو چن چڑھیا آمینہ دے لال دا بھئی چن چڑھیا آمینہ دے لال دا چن چڑھیا آمینہ دے لال دا
چڑھیا آمنہ دے لال دا تے مک گئیاں دنیا تو راتاں کالیاں بھئی مک گئیاں دنیا تو راتاں کالیاں کہ چن چڑھیا آمنہ دے لال دا تے مک گئیاں دنیا تو راتاں کالیاں نوجوانوں پر ربیع الاول دی رات آئی سوموار دا دیہڑا آیا سیدہ آمنہ فرماندیاں نے رات جاری دن پہ آیاں ہے انج لگا جی میں بچے دی ولادت دا ویلا آ گیا رو کے کہنے لگیاں یا اللہ دنیا دیا میں عورت بھی ہوں میں بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندا ہے میں تے تیرے محبوب دی ماں میری خدمت لی کوئی نہیں فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں یا عورتاں دریں آ گئیاں میں پوچھنیا نہیں کونو سارے تو بڑیری کہن لگی آمنہ حیران نہ ہوا میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آیا کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں ہوا محمدیاں دائیاں بن کے آیاں نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آمد آپ فرما دیا پھر چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے فرما دیا خرج منی نور جڑا نبی نو نور نہ منے او دے چہرے تے نور نہیں جے آوندا فرما دیا پھر میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا عمران بڑا ڈاڈا بندہ انہیں میرے کانے چاہتا کہ آ شعر میں نو بھی سناؤ انہوں بھی اجے میں سنانا ہے وہ کہتا جی کون جی سنایا ہو جی میں سنان دے ہوں دے ہو تو تسی سبحان اللہ گھر جا کے بولو جنہوں جنہوں میلاد دی خوشی اچھا بولو سبحان اللہ ہاتھ اٹھا کے تجھے بھی میرے نال پڑھو سیدہ آمنہ فرما دیا نے کملی والا آیا اب آتاں لگ پیاں ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیاں ایک کون آیا میں نے پتہ بدو کی والے تو آڈی پڑھن دی عادت نہیں پر میں بھی آتو مجبورا میں جب تک پڑھا نہ لوا میری تسلی نہیں ہوندی میرا دل کردا ہے میں ہی نہیں قیامت نو تس بھی اٹھو تے نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے اٹھاؤ سارے ہاتھ اٹھاؤ سارے بھائی اجے تے 12 ربیع الاول شریف آونی ہے اجے تے 2 راتاں گزریاں گلے شلے تیار کر لو نبی پاک دی نعتاں پڑھن واسطے درود پڑھن واسطے نعرے نبی پاک دے آمد دے لگان واسطے تے دسن واسطے کہ اسی بے وفا نہیں اسی کھاندے بھی نبی دا وہاں تے کرو سارے ہاتھ کھڑے کرو بھائی ان مل کے لہرا کے سارے پڑھئے ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیاں ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیاں ایک کون بہارا مسکرا پیاں کون آیا جدے آیا بہارا مسکرا پیاں کھڑے نے پھولتے کلیاں ہزارہ مسکرا پیاں کون آیا جدے آیا بہارام مسکرا پیاں کون آیا جدے آیا بہارام
جے کملی والیا نہ درداں دے مارے کی کر دے اے نوجوان نے جڑا شعر آکھیا انہوں میں اپنے رنگ وچ کہنے لگا جے کملی والیا نہ درداں دے مارے کی کر دے ہاتھ رکھدا کون یتیماں تے ہاتھ رکھدا کون یتیماں تے ہاتھ رکھدا کون یتیماں تے مسکین بچارے کی کر دے جے کملی والیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ جے کملی والیا نہ ہوندوں درداں دے مارے کی کر دے ہاتھ رکھدا کون یتیماں تے مسکین بچارے کی کر دے تیرے آن تو صدقے جہاں تو آئیوں تے کائنات دے کلا ہو گیا واہ غریباں دا پاک کرنے والے تو آئیوں تے سونیا غریباں تے مسکینہ دے مان رہ گیا میرے نبی نے ایک دن ہاتھ چوکے عرض کی تھی یا اللہ میں محمد نو مسکینہ چی رکھ مسکینہ چا موت دیمی تے قیامت نو مسکینہ چی کھڑا کریں بدو کی والوں کا دے اکھ بند کر کے تصور تے کرو معاشر دے میدان چو کیسا منظر ہوئے گا جدو نمازی نمازیاں چکھلوتے ہونگے حاجی حاجیاں چکھلوتے ہونگے سخی سخیاں چکھلوتے ہونگے ولی ولیاں چکھلوتے ہونگے نبی نبیاں چکھلوتے ہونگے تے نبیاں دا امام غریبہ چکھلوتا ہوئے گا واہ غریباں دا پاک کرنے والے تیری عظمت تو نثار چاہیے میرا نبی غریباں تے ماڑے چکھلوتا ہوئے گا نوجوانوں میرے آقا جدو ماں دی گودی چاہے نا بس آخری میلاد دی گل سن لو پھر میں تانوں بابیاں دی شان سناواں کیونکہ میلاد بھی ہے تے عرس بھی ہے تے میرا دل کے نال میں شان اولیاء بھی تانوں سنا کے جاواں او ضرور سنانا ہے جی او ضرور سنانا او میاں محمد بخش فرماندے نے پھس گئی جان شکنجی اندر تے جوں ویلنے وچ گنا روح آکھیا جے رو محمد اج رمے تے منا وہ کہتے ہیں ضرور سنا کے جائے نبی کریم دے دادا جو اس ویلے کعبے تا طواف کر رہے جدو حضور اپنی ماں دی گودی چاہے ماں نے نا ایک چھوٹی جی بچی نو بلا کے آکھیا دوڑ کے جاتے دادا جی نو بلا کے لیا تصور کرو بابا ہوئے تو او دے 10 پتر ہونا تے 10 وچوں سب تو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ تے او لاڈلہ پتر 25 سال دی جوانی جو دنیا تو 3 مہینے شادی انہوں ہومن تے ٹر جاوے او دے دنیا تو جامن تو بعد اللہ انہوں محمد دے وے تے دادے نو کعبے دا طواف کر دیا پتہ لگے اللہ نے پوترا دیتا ہے نبی کریم دے دادا جی جلدی جلدی گھر آئے آکے سیدہ آمینہ دے متھے تے پیار کر کے فرما لگے بیٹی لہا میرا پتر میری گودی چ دے دے سیدہ آمینہ کملی والا جدو دادے دی گوچ رکھیا تے انج چیخ مار کے درد نہ روئیاں کہ حضور تے دادا جی بھی رون لگ پہ فرمایا آمینہ اللہ تینو پتر دیتا ہے ڈسونا دیتا ہے یہ رونے کیوں ہیں بیٹی کیوں رونے رو کے کہنے لگیاں پاپا میں نے عبداللہ دی یاد آئی آج میں نے عبداللہ دی یاد آئی لگیاں والیں چپ نہیں کریں دے دئیے لکھیں دلہ سے ٹر گئی اور پچھوڑا پاکے ان جائیے کیڑے
ਇਹਦੀਆਂ ਯਤੀਮੀਆਂ ਨੂੰ ਅਸੀਂ ਆਪ ਆਸਰੇ ਦੇਵਾਂਗੇ। ਉਹ ਫਿਰ ਯਤੀਮ ਤੁਰਰੇ ਯਤੀਮ ਬਣਿਆ ਤੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਾਰੇ ਯਤੀਮਾਂ ਤੇ ਮਸਕੀਨਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਗਿਰਾਮੀ ਕਦਰਾਤ। ਅਸੀਂ ਇੱਕ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਦੇ ਮਿਜ਼ਾਰ ਤੇ ਉਸ ਮੁਬਾਰਕ ਦੀ ਤਕਰੀਬ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹਾਂ। ਹੋ ਸਕਦਾ ਕਿਸੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨੌਜਵਾਨ ਦੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਖਿਆਲ ਆਵੇ ਤੇ ਉਹ ਸੋਚਦਾ ਵੇ ਕਿ ਅਸੀਂ ਸਾਬ ਅੱਲਾਹ ਫਰਮਾਤਾ ਮੈਂ ਸ਼ਾਰਕ ਦੇ ਕਰੀਬ ਵਨਹਨੁ ਅਕਰਬੁ ਇਲੈहि ਮਿਨ ਹਬਲਿਲ ਵਰੀਦ। ਤੇ ਰੱਬ ਫਰਮਾਤਾ ਉਦਊਨੀ ਅਸਤਜਿਬ ਲਕੁਮ, ਮੈਨੂੰ ਪੁਕਾਰੋ ਤੇ ਮੈਂ ਸੁਣਨਾ ਵੀ। ਤੇ ਜਦੋਂ ਰੱਬ ਸ਼ਾਰਕ ਦੇ ਕਰੀਬ ਵੀ ਹੈ ਤੇ ਸੁਣਦਾ ਵੀ ਹੈ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਫਿਰ ਖਿਆਲ ਆ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਇੰਨੀ ਰੱਬ ਕਰੀਬ ਵੀ ਹੈ ਤੇ ਸੁਣਦਾ ਵੀ ਹੈ ਤੇ ਸਾਨੂੰ ਏਡੀ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਤੇ ਬਾਬਾ ਫਰੀਦ ਤੇ ਜੁੜਾ ਸ਼ਰੀਫ ਤੇ ਅਲੀਪੁਰ ਸੈਯਦਾ ਤੇ ਇਹ ਬਾਬਾ ਮਸਤਾਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁல்லாਹ ਅਲੈਹ ਦੇ ਮਿਜ਼ਾਰ ਤੇ ਆਉਣ ਦੀ ਲੋੜ ਵੀ ਕਿਹੜੀ ਹੈ। ਅਸੀਂ ਘਰ ਹੀ ਬਹਿ ਕੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗ ਲੈਂਦੇ ਉਹ ਹੈ ਵੀ ਸ਼ਾਰਕ ਤੋਂ ਨੇੜੇ ਤੇ ਸੁਣਦਾ ਵੀ ਹੈ ਤੇ ਫਿਰ ਪੀਰਾਂ ਕੋਲ ਕਿਉਂ ਜਾਣਾ ਹੈ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾਹ ਇਤਰਾਜ਼ ਤੇ ਠੀਕ ਹੈ, ਜਦੋਂ ਤੂੰ ਸ਼ਾਰਕ ਦੇ ਵੀ ਕਰੀਬ ਹੈ ਤੇ ਸੁਣਦਾ ਵੀ ਹੈ ਤੇ ਸਾਨੂੰ ਪੀਰਾਂ ਕੋਲ ਕਿਉਂ ਭੇਜਣਾ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਪੀਰਾਂ ਕੋਲ ਤਾਂ ਤੈਨੂੰ ਜਾਣਾ ਹੀ ਪਵੇਗਾ। ਯਾ ਅੱਲਾਹ ਕਿਉਂ? ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਸੁਣਦਾ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਪਰ ਮੰਨਦਾ ਮੈਂ ਪਿਆਰਿਆਂ ਦੀਆਂ। ਸੁਣਦਾ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਪਰ ਮੰਨਦਾ ਮੈਂ ਪਿਆਰਿਆਂ ਦੀਆਂ। ਨੌਜਵਾਨੋ ਯਾਦ ਰੱਖੀਏਗਾ, ਯਾਦ ਰੱਖੀਏਗਾ, ਯਾਦ ਰੱਖੀਏਗਾ ਕਿ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਹੋਣਾ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਉਤਨਾ ਹੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਜਿਤਨਾ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਹੋਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਕਿਉਂਕਿ ਮਾਂ ਬਾਪ ਇਨਸਾਨ ਨੂੰ ਉੱਪਰ ਤੋਂ ਨੀਚੇ ਲਿਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਮੁਰਸ਼ਿਦ ਇਨਸਾਨ ਨੂੰ ਨੀਚੇ ਤੋਂ ਉੱਪਰ ਪਹੁੰਚਾਉਂਦੇ। ਯਾਨੀ ਅੱਲਾਹ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰਾ ਦੇਣਾ। ਇਹ ਮਿੱਟੀ ਦਾ ਢੇਰ ਹੋਵੇ ਨਾ, ਮਿੱਟੀ ਦਾ ਢੇਰ ਉਹ ਪਿਆ ਰਵੇ ਤੇ 200 400 500 ਸਾਲ ਪਿਆ ਰਵੇ ਤੇ ਢੇਰ ਦਾ ਢੇਰ ਹੀ ਹੈ। ਤੇ ਜੇ ਕੋਲੋਂ ਦੀ ਕੋਈ ਕਮਿਆਰ ਗੁਜ਼ਰ ਜਾਏ ਤੇ ਉਹ ਮਿੱਟੀ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਲੈ ਜਾਵੇ ਤੇ ਜਾਂ ਤੇ ਉਹਦਾ ਕੋਈ ਪਿਆਲਾ ਬਣਾ ਦੇਵੇਗਾ ਜਾਂ ਤਬਾਕ ਬਣਾ ਦੇਵੇਗਾ ਜਾਂ ਕਨਾਲੀ ਬਣਾ ਦੇਵੇਗਾ ਜਾਂ ਹਾਂਡੀ ਬਣਾ ਦੇਵੇਗਾ ਜਾਂ ਉਹਦਾ ਸੋਨਾ ਜਿਹਾ ਕੋਈ ਬਰਤਨ ਕੋ ਜ਼ਰੂਫ ਬਣਾ ਦੇਵੇਗਾ। ਪਤਾ ਲੱਗਿਆ ਮਿੱਟੀ ਮਿੱਟੀ ਸੀ, ਪਈ ਰਹਿੰਦੀ ਤੇ ਪਈ ਰਵੇ ਤੇ ਢੇਰ ਦਾ ਢੇਰ ਹੀ ਹੈ। ਤੇ ਜੇ ਕਾਰੀਗਰ ਦੇ ਹੱਥ ਲੱਗੇ ਤੇ ਉਹਨੇ ਸੋਹਣੀ ਜਿਹੀ ਸ਼ੈ ਬਣਾ ਦਿੱਤੀ, ਬੰਦਿਆ ਤੂੰ ਵੀ ਮਿੱਟੀ ਦਾ ਹੀ ਬਣਿਆ, ਪਿਆ ਰਵੇਂ ਤੇ ਢੇਰ ਦਾ ਢੇਰ ਹੀ ਹੈ। ਜੇ ਕਾਰੀਗਰ ਦੇ ਹੱਥ ਲੱਗ ਜੇ ਤੇ ਵੇ ਕਿਹੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਸ਼ਾਵਾਂ ਬਣਾ ਦੇ। ਹੱਥ ਕਾਰੀਗਰ ਦੇ ਜੇ ਲੱਗ ਜਾਣ ਸੋਹਣੀ ਜਿਹੀ ਸ਼ੈ ਬਣਾ ਦਿੰਦਾ। ਮੈਂ ਇਹ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਆਉਣਾ ਸੀ ਨਾ ਤੇ ਮੈਨੂੰ ਜਲਾਲੀ ਸਾਹਿਬ ਨੇ ਫੋਨ ਕੀਤਾ ਤੁਸੀਂ ਆ ਜਾਇਓ ਤੇ ਮੈਂ ਅੱਗੇ ਬੰਦੇ ਭੇਜ ਦੇਵਾਂਗਾ ਤੇ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਸਟਾਫ ਤੋਂ ਲੈ ਆਉਣਗੇ। ਮੈਂ ਸਟਾਫ ਤੇ ਆਇਆ ਤੇ ਗੱਡੀ ਖਲੋਤੀ ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਬਾਈ ਤੁਸੀਂ ਲੈਣ ਆਇਓ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਅਸੀਂ ਲੈਣ ਆਇਆ। ਮੈਂ ਆਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਸਾਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ ਹੈ, ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਮਾਫਤ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਦੇਵਾਂਗਾ ਕਿਉਂਕਿ ਸਾਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਉਹ ਮੇਰੇ ਵੱਲ ਆਉਣ ਵਾਲਿਆ ਕਿਸੇ ਉਸ ਨਾਲ ਆਵੀਂ ਜਿਹਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖਿਆ ਜੀ ਭਾਈ ਜਿਹਨੂੰ ਉਹ ਜਿਹੜਾ ਆਉਂਦਾ ਜਾਂਦਾ ਰਹਿੰਦਾ ਜਿਹਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ ਹੈ। ਜਿਹਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਮੁਰਸ਼ਿਦ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਉਹਨੂੰ ਮੁਰਸ਼ਿਦ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹਨੂੰ ਰਾਹ ਦਾ ਪਤਾ ਹੋਵੇ। मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह फरमाते ने राह दे भाई राह दे हर कोई आखे ते मैं भी आखा राह दे मुर्शिद तेनू राह नहीं लभना ते रुल मर से बिच राह दे। बिन मुर्शिद तेनू राह नहीं लभना रुल मर से बिच राह दे। वो आजड़ी पे बकरियां चारे ते डीगर दा वेला असर दी नमाज दा वेला ते एक बकरी इज्जड़ चो विछड़ गई ते बदो के चीमा वाले ते कुर्बो जवार तो आउन वाले जेड़ी बकरी इजड़ू विछड़ी ओ बगियाड़ा जो भी ओ बकरी इजड़ चुकी विछड़ गई कि ओदे पीछे बगियाड़ ही लग गया।
بکری ڈر دی دور چلی گئی، بگیاڑ بھی پیچھا پیا کرے، بکری نے ڈر کے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی، بکری دلدلے چ پھس گئی، او دے پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تے او بھی دلدلے چ پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے۔ تسی سبحان اللہ اور ہولی بولو تو انہوں کدھر نظر ہی نہ لگ جائے۔ بگیاڑ روے تے بکری ہسے، بگیاڑ بکری والے ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلے ہاں تے ڈب کے تو بھی مر چلی ہے تے مر دوں جانا میں رونا تو کیوں ہسنی ہے؟ بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ، بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا تے شاماں ہون والیاں تے سورج ڈبن لگا تے اندھیرا ہو جانا تے ڈب کے دوویں مر چلے ہاں تے ہسن والی گل کھڑی ہے۔ بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شاماں پہ جانیاں نے، میرے مالک میرے آجری نے بکریاں چار کے گھر جانا ہے، انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے، بچ میں نہیں ہونا، میرے مالک نو میریاں فکراں لگ جانیاں نے، انہیں میں نو ڈھونڈے نو نکلے ہونے، انہیں میں نو ڈھونڈ دیا آ کے کٹ کے لے جانا ہے، وے میں حسنیاں تیرا کی بنے گا، تیرا تے مالک ہی کوئی نہیں، بدوں کے باپیاں دے عرس دے ہونے والے ہوں، پتہ چلیا پیتے سائیں جوندے ہون بچانے آئی جاندے۔ زندہ باد مرشد واہ ہن جنوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ۔ سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے، تسی آکھو گے آسی صاحب تے گل سنائی تے میں تانوں قرآن نہ سناوے دیتے۔ بھائی مرشد والا بولے نا سبحان اللہ۔ زلیخا حضرت یوسف نو 7ویں کھٹڑی چلا گئی تے 7 کمرے نو تالے لگا دیتے۔ 7ویں کوٹڑی بابا جی تے تالے لگا کے نا تے انہیں اپنے اس طرح کر کے 7ویں کمرے جا کے دوپٹہ اتاریا، اس کمرے چو دا بت سی تے بت دے ہوتے انہیں ایج کر کے دوپٹہ سٹیا تے دوپٹہ بت دے چہرے تے گیا۔ حضرت یوسف فرماتے ہیں زلیخا آ کی بھی کر رہی ہیں، کہنے لگی اے میرا رب ہے، میں گناہ کر لگی ہیں، مینوں ویکھے نا۔ حضرت یوسف فرماتے ہیں تیرا رب نہیں ویکھدا پر میرا تے پیا ویکھدا ہے نا۔ انہیں تھے میں قرآن دا رنگ پیش کر رہا ہوں، کائنات دی سب تو عظیم تے خوبصورت اس دور دی عورت تے کائنات دا سب تو عظیم تے سب تو خوبصورت اس دور دا مرد۔ 7ویں کوٹڑی 7 تالے 7 کمرے تے 7ویں کمرے چ جا کے عورت دوپٹہ اتار کے تے کی کہہ رہی کہنی قالت حیت لک، پڑھ سورہ یوسف، کہنے لگی قالت حیت لک، وے یوسف جلدی کر، وے یوسف جلدی کر۔ اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاما جنہیں 7ویں کھٹڑی چ بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ ہن تالے لگے 7 کمرے انو، اچانک اللہ دے قرآن نے فرمایا کہ یوسف دی انج کر کے نگاہ اٹھی تے اگے کی ہویا پڑھا قرآن۔ اللہ نے رجا فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ اللہ نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف بھی زلیخا دا کر لینا سی کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ لیندے۔ وہ دلیل کی ہے جدو زلیخا یوسف دے قریب آئی، یوسف نے انج کر کے دیوار ول ویکھیا تے دیوار وچ اپنا آپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے۔ حضرت یعقوب اللہ دے نبی نے اپنی انگلی دنداں دے نیچے دبائی ہے تے نالے فرماتے ہیں یوسف پترا آپ بھی نبی ہیں، پتر بھی نبی دیں، پوترا بھی نبی دیں، پڑپوتا بھی نبی دیں، پترا گناہ نہ کری نبیاں دی فرشت جو نکل جائے گا۔ مرشد نے آگے آگے پترا دوڑ جا، پترا دوڑ جا۔ اللہ دے نبی یوسف دروازے بل دوڑ پہ، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، پتہ چلیا سائیں جوندے ہون بچانے آئی۔ نعرہ تکبیر، مرشد والا ہاتھ اٹھائے گا، نعرہ رسالت۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہیں ملتا، یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ سردار
सरदार शबीर दसिया है सरदार वकाऊ नहीं हुंदे जिन्हों सहरा खीर पिला छोड़े ओ यार वकाऊ नहीं हुंदे करबल दा मंजर दसदा है करतार वकाऊ नहीं हुंदे ए सैयद सानू दसिया है ए चूरे वाले ने दसिया है ए साईं मौला ने दसिया है दरबार वकाऊ नहीं होते दम दम हैदर नारा हैदरी माशाअल्लाह हुण बोलो सुभान अल्लाह साईं जोंदे हों ते बचाण आ ही जांदे ने कुरान गवाह है आ ही जांदे ने अच्छा पढ़े लिखे बैठे हो नौजवान एक छोटी जी मैं गल करा ए किसी बंदे नूं बंदा कमरे च बंद करके ताला लगा के ते उन्होंने आखे दौड़ वो दरवाजे वाल दौड़ेगा क्योंकि उन्हें पता ताला लगे पर यूसुफ दरवाजे वाल ही दौड़ेगा याकूब किनान च यूसुफ 7वीं कोठरी मिस्र च ते साईं आ गया दीवार दे विच आके पे फरमांदे दौड़ ते यूसुफ दरवाजे वाली दौड़े हालांकि पता सी 7 ताले लगे ने 7 दरवाजे नु क्यों तुसा कदे गौर कीता होवे छोटा जिहा बच्चा होवे ना वेड़े च ते मां नु हवा च उछाले ना ते बच्चा हसदा है ते कोई होर उछाले ना ते बच्चा रोंदा है हालां दूसरा भी उछाल रहा ते मां भी उछाल रही पर लोगों वाली बच्चा रोंदा है ते मां वाली हसदा है पता है क्यों क्योंकि बच्चे ने अपनी मां ते मान होंदा मेरी मां मैनू डिगण ते नहीं ना देना यूसुफ ने अपने साईं ते खोरे किन्ना को मान सी के साईं डिगण ही नहीं देना साईं आख्या तू दौड़ ते यूसुफ ताले वाले दरवाजे वाल दौड़े ते ताले टुटदे जा रहे दरवाजे खुलदे जा रहे इमरान कह रहे हो शेर सुना दो मियां साहब फरमाते ने माली बाग दी भाई माली बाग दी ए राखी करदा फल कच्चे होन या पक्के सिर तेरे ओए नियतों होन जे सच्चे पीर मुरीदां दे सिर ते रहिंदे ए ते किसे सुच्चे मुरीद नु पूछना जिन्हें कदे साईं नु पुकारिया होवे ते साईं आ जानो कहंदा ओ पीर मुरीदां दे सिर ते रहिंदे मैं मिंबरे रसूल ते बैठा मैं ते जदों पुकारिया साईं उदों ही आ गए ना पीर मुरीदां दे सिर ते रहिंदे नियतों होण जे सच्चे आओ मैं दे ते मरूफ वाकया सुनावा फिर मैं इजाजत देवां तुहाडा मैं उधार कर चले अगली बारी आए तो फिर सुना उथे आके सुना देंगे इंशाअल्लाह बेग चक 11 तारीख नु बेग चक आके सुनावांगे जी हजरत ख्वाजा खाजगा इमामुल औलिया ताजदार विलायत हजरत दुर्रे दरियाई मलकूत हुमाय औज लाहूत हजरत ख्वाजा बहाउद्दीन नक्शबंद बुखारी रहमतुल्लाह अलैह साडे नक्शबंदियां दे पेशवा जिन्हां दी वजह तों सानू नक्शबंदी किया जाता है हजरत ख्वाजा नक्शबंद अफगानिस्तान तशरीफ ले आए बुखारा शरीफ तो इत्थे तबलीगी दौरे तो तशरीफ लेके आए तो लोगों ने इस्लाम की दावत दे बनाई तो आप सुबह सुबह बाजार च गुजरे तो मुरीदा ने इस तरह जिवें नौजवान ने खड़े इस तरह करके हलका बना लिया तो मुर्शद के इर्द गिर्द खड़े हो गए साडी तरीकत की ज़बान च कहंदे ने हलका इरादत जब मुर्शद होण इर्द गिर्द मुरीद परवाने की तरह होवन ना जिवें शम्मा दे इर्द गिर्द परवाने हुंदे ने बिस्मिल्लाह बिस्मिल्लाह शाबाश माशाअल्लाह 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 वाह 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 माशाअल्लाह वाह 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 ओ बगदाद विच ना एक कोठी पे विखे ते कोठी दे विच ना मुੱਲ लगा ते आख्या जी किन्ने दी है ते किसी आख्या जी 1 लाख दिनार दी ते दूसरे मोहल्ले एक कखां दी कुल्ली पे विखे पूछा मुੱਲ की आख्या 2 लाख दिनार आख्या कुल्ली 2 लाख दी ते कोठी लाख दी आख्या कोठी दा गवांड यहूदी है
ਕੁੱਲੀ ਦਾ ਗਵਾਂਢ ਇਮਾਮ ਅਬੂ ਹਨੀਫਾ ਪਤਾ ਚੱਲਿਆ ਗਵਾਂਢ ਚੰਗਾ ਹੋਵੇ ਤੇ ਮੁੱਲ ਵੱਧ ਜਾਂਦਾ ਤੁਸੀਂ ਤੇ ਗਵਾਂਢੀ ਬਾਬਿਆਂ ਦੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੁੱਲ ਹੀ ਵੱਧ ਖਣੇ ਬਣੇ ਯਕੀਨ ਕਰੋ ਮੁੱਲ ਵਧਾ ਲੈ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਬਾਬਿਆਂ ਦੇ ਗਵਾਂਢ ਆ ਕੇ ਬਹਿ ਗਏ ਹੋ ਬੜੇ ਖੁਸ਼ਬਖਤ ਲੋਕ ਹੋ ਭਾਈ ਮੇਰੀ ਮਿਲਤ ਦੇਖੋ ਨਾ ਉਹ ਨਸਲ ਦਰ ਨਸਲ ਮੁਰੀਦ ਲਗੇ ਆ ਰਹੇ ਨਸਲ ਦਰ ਨਸਲ ਮੁਰੀਦ ਮੈਨੂੰ ਤਾਜਦਾਰ ਚੂਰਾ ਸ਼ਰੀਫ ਦੀ ਗੁਲਾਮੀ ਵਿੱਚ ਮੇਰੇ ਖਾਨਦਾਨ ਨੂੰ 70 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ میرے والد گرامی نے 50 سال تاجدار چورا شریف دی غلامی اختیار کی تھی میں 1993 میں آپ دے ہاتھاں تے ہاتھ رکھ کے بیعت کی تھی میں نے بابا جی سرکار نے چورا شریف الحمدللہ سالانہ عرص مبارک چ میرے سر تے پگڑی وال کے بلکہ 2 مرتبہ میری زندگی چ میرے بابا جی نے میرے سر تے پگڑی خلافت دی عطا کی تھی تے پگڑی والی اے ہن میرا بیٹا الحمدللہ میری تیسری نسل چورا شریف دی غلام جاری ہے تے میرے سر تے پگ بل کے میرے بابا جی حضور میرے کان چ اس ویلے فرماندے سن تو پگ دی لاج رکھی اسی تیری لاج رکھاں گے فرماندے نے تو ساڈی پگ دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے تے او لاج رکھ دے نے سائیں اے نسل دا نسل غلامیاں دے سلسلے اللہ والے دے تسی بھی اپنی اولاداں نو کسے اللہ والے دے بوئے تے لے کے جایا کرو تے آکھیا کرو حضور اینو غلامی چ لو تے ایمان دی پہرے داری کرو تسا پنڈ پہرے دار رکھیا ہوندا تے او سوٹی کھڑکا کے پتہ کی کہندے جاگتے رہیے انہوں بندہ پوچھے جی اساں جاگنا تینوں کیوں رکھے وہ آکھے گا چلیو میں توانوں نہیں کہندا جاگتے رہیو میں چوراں نوں سنا رہا کہ میں پیا جاگدا جائے پتہ لگیا جڑا پہرے دار ہوئے او مال دا پہرے دار تے مار دی راکھی کردا ہے مرشد ایمان دی راکھی کردا ہے ایک مرید گیا مرشد کو تے نے آکھیا بابا جی مینوں 40 سال ہو گئے نے مرید ہوئے تے تساں مینوں دتا ہی کچھ نہیں کیونکہ ساڈے تے اج کل جڑے مرید ہوندے نا انہاں دا خیال ہوندا ہے کہ مجھ دودھ نہیں دیندی تے پیراں کول جاواں گے تے ول دودھ دے گی ہے نا او اساں پیر نہ کمال رکھے ہوندے نے اونے جا کے آکھیا پیر جی 40 سال ہوئے نے مرید ہویا تے دتا ہی کچھ نہیں مینوں تساں انہاں فرمایا پتر سکھ ہو گئے انہیں آکھیا نہیں بابا جی آکھیا ہندو بن گئے آکھیا نہیں بابا جی فرمایا مرزئی ہو گئے کہندہ نہیں سرکار فرمایا یہودی ہو گئے انہیں آکھیا سرکار نہیں فرمایا وہ صحیح ہو گئے انہیں آکھیا نہیں آکھیا کی ہیں کہنے لگا سرکار مومن نبی پاک دا نوکران فرمایا نے چلیا 40 سال تیرے ایمان دی راکھی کی تھی تے اجے بھی کہنا جتے کچھ نہیں مرشد ایمان دا پہرے دار ہوتا اپنے ایمان تے کو پہرے دار بیٹھا ہو میری ملت دے نوجوانوں خواجہ نقشبند کابل تشریف لے بخارا شریف تو کافران دی چھوٹی جی بچی بازار چو دودھ لیمن واسطے آئی تو انہیں ویکھیا نہ رش بڑھائے تو اسی ویکھیا کہ بچے رش ویکھن بازار چو تو انہوں نے بول جاندہ کرو کام کڑے آئے سا وہ بچی رش ویچ آکے تے اندر داخل ہوگی رش دیتے ایک بابے نو کہنے لگی بابا جی اتھی کی ہے تے بابا جی کہنے لگے دیئے ساڑھے پیر آئے ہوئے بیٹی ساڑھے پیر آئے نے بچی کافران دی انہوں پتہ ہی نہیں پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ کہنے لگی بابا جی پیر کی ہوندہ انہیں آکھیا آدھے یہ میں تینوں وکھاواں پیر کی ہوندہ انہیں ایسا کر کے خواجہ نقشبند بخاری والی اشارہ کیتا نا تے بچی نو نورانی چہرہ ویکھیا نا تے دوڑ کے قریب جا کے کہنے لگی بیٹے سونے بابے ابے تو کون ہے فرمایا بیٹی میرا نام شہنشاہ نقشبند بخاری ہے میں بخارا شریف تو آیا کہنے لگی بابا جی یہ لوگ کیوں جمع نے فرمایا بیٹی میرے مرید نے نا تے میری دید کرن آئے نے کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے لو جی بابے نے ایک کو جملے جی سارا تصوف بیان کر دیتا آپ نے فرمایا بیٹی جدو کسے بابے دے مرید ہو جائیے نا پھر حیاتی چکا دے اوکھا ویلا آ جاوے تے پیران آواز ماری ہے تے پیر کام آ جانے ہیں بچی کافرہ دی کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آئی جاندہ ہے تے منو بھی مرید نہیں بنا لیندے بابا جی انہوں نے کلمہ پڑھا کے بیعت کیتا فرمایا یہ تو مرید نہیں تے میں تیرا پیر بچی ٹری تے جا کے موڑ کے کہنے لگی بابا جی پھر اوکھا ویلا آیا تے بلاواں گے تے آؤ گے نا فرمایا بیٹی بلاویں اسی آ جاواں گے بچی گھر چلی گئی تے خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے سائیاں دی نظر سوالی ہوئے رب عروج بڑے دیتا ہے سائیاں دی نظر سوالی ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی چند دن دے وچ بچی سارے نوکران دی سردار دے ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکرہ حسد کی تاکہ بعد چاکے ساڑی بھی سردار ہو گئی انہوں نوکری تو معزول نہ کریے بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا تے بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی
کہ بچی نے بچی نو محل دی اوپر والی چھاتے لے جو تے تھکا مار دیو بچی روے تے کرلاوے تے آکھے میں چوری نہیں کیتی میں پیران والی ہاں میں چوری نہیں کیتی کیونکہ پیران والے چوری پیران والے جھوٹ اور پیران والے نماز نہیں چھڑ دے پیران والے گناہ نہیں کر دے جڑے پیران والے ہونا پیران دیا لاجہ رکھ دے تے پگاں دیا لاجہ رکھ دے پھر پگاں والے ہو دیا لاجہ رکھ لیں دے بچی کہنے لگی میں چوری نہیں کیتی میں نہیں چوری کیتی میں پیران والی میں نہیں چوری کیتی بچے دی سنن والے کوئی نہیں پر جدو بچی دی سزا دا ویلا آیا تے بچی نو محل دیاں سیڑھیاں چڑھاما لگے نا تے اکھا تے پٹی بندی تے بچی نے محل دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا بابے آکھے سی اوکھا ویلا آیا تے بلامی آ جاواں گے عقل کہنے لگی بلا تے لویں پر بابا تے بخارا ٹوٹ گیا کتھے کابل کتھے بخارا تے بابا ہونے دی جلدی کیویں آوے گا عشق نے رہبری کی تھی آکھیا تو مرشد نو آواز دے مار تو آواز دے مار بچی نے بخارے بل منہ کر لیا تے رو کے کہنے لگی بے بابا ذرا جلدی آ میری جان چلی آیا جاؤ تو کھسی بلاوی میں آیا جاؤں گا نالے سپیڑیاں چڑھ دیا نالے آوازاں مور دیا کہن دیئے بابا ذرا جلدی آ جاؤ بابا میری جان چلی آؤ یہ آج نہ آیا لوگا میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں بے بابا جلدی آ جاؤ بے بابا اپنے اکھے سی بلاویاں ہو جاؤں گا کہن لگی بڑا ڈاڈا بلایا ہو گیا یہاں جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی محل دی چھت پہ آؤں گئی انہیں بخارے بل منہ کی داؤ کہن لگی بے بابا جلدی آ جاؤ یہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ اجے بھی بابا نہیں آیا لوگاں نے بچی نو دھکا مارے آؤ بچی محل تو زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہن لگی ہنتی آ جاؤ بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوشے ہو گئی پر جدو زمین سے ڈگن لگی کسے دے ہتھا نے چک لیا بچی نے پٹی کھول کے بیکھے آؤ اگے خواجہ نقشبند بخاری کھڑے نہیں کہن لگی وے بابا ایڈی جلدی بخاریوں کی میں آگے آئے فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیرا یہ تو چبارے تو یا سکنی ہے پھر میں بھی بخارے تو یا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تیرے باہو نے فرمایا سائے کماں تو میرا مرشد بسے میں نو بچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لوں لوں دے بچ بسے ہو اللہ اس ڈیرے تے بیڑے نو ہمیشہ سلامت آباد رکھے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین